ہائے او ڈڈیالیا۔ جی، جی۔ ایہہ دسو، سارے ڈھیریاں توں دانے دتے آ؟ جی بالکل سردار صاحب، دتے ہاں جی۔ کمی کارا سارا رج؟ سارے نوں رج کیتا، کمی کارا رج کیتا، واسی وسیب سارا جیہڑا رہیا راڑی اوہنوں رج کیتا سردار صاحب۔ تاں ہی میں تینوں رکھیا ہے۔ جی ہاں۔ کیونکہ میں انہاں سرداراں چوں نہیں۔ چاچو جی، گھر کتنا دور ہے؟ میں تھک گئی ہاں۔ کوئی نہیں پتر، ایہہ نیڑے آ گیا، ایہہ گھر آیا کھڑوتا ایہہ۔ ہاں، پہنچ آیا، آ ٹورے۔ پریشان نہ ہو، آ گیا نا، ایہہ گھر آ گیا ہے۔ جی۔ اللہ دے رزق وچوں کیڑے پتنگیاں دا، پرندیاں دا ہی حق ہے۔ آ گئی سمجھ؟ کیونکہ اس رقبے دے وچ کمی کارا، غریب غربا، انہاں دا ہی حق ہے۔ السلام علیکم۔ جی ہاں۔ السلام علیکم۔ او بسم اللہ، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک۔ طبیعت ٹھیک ہے؟ اللہ دا کرم ہے جی، تسی سناؤ۔ بیٹھو، بیٹھو۔ آؤ جی، جی، جی۔ بہو جی، بہو۔ ہور سنا اپنا، کیسے دن گزردے پئے؟ اللہ پاک دا کرم ہے، شکر ہے اوہدی ذات دا، بہت سوہنے دن گزردے پئے۔ بیوی، بچے، گھر بار سارا ٹھیک؟ بالکل ٹھیک ٹھاک۔ اچھا، ہن عرض اے، پہلے پانی پیسو یا ناشتہ کریسو یا بوتل پیسو، جے شے منہ چ تساں بولنی ہے، اوہ ہر شے آ جانی ہے۔ نہیں، کوئی مسئلہ نہیں جی، اپنا گھر ہے پیا، کوئی فرق والی گل ہے جی۔ تے کوئی ٹھنڈا پانی ہے تاں پیوایو چا، فی الحال اساں تاں مڑ سفر توں آئے ہاں۔ پانی لایا بھائی۔ لے۔ اچھا، ہن عرض اے، ہاں جی۔ تیرے نال اج میری کم ہی ہیگی۔ اچھا جی۔ توں شادی شدہ، تیرا بھرا شادی شدہ ہے۔ تیرے سارے گھر نوں میں جاننا، ساریاں نال میری جان سنجان ہے۔ جی ہاں، جی ہاں۔ تے اے کاکی میں پہلی واری ویکھی ہے، تیری کی لگدی ہے؟ اے میری بھتری ہے جی۔ اچھا، اچھا۔ جی ہاں، جی۔ رمضان بھرا دی دھی ہے جی۔ اچھا، اچھا، ٹھیک ہے۔ ماشاءاللہ، اللہ زندگی کرو۔ اچھا، تے اے بچی شادی شدہ ہے یا کوئی نہ؟ نہیں، نہیں، نہیں۔ اچھا۔ جی۔ او نوکرا، لایا یار، انہاں نوں دے۔ مہربانی، تسی پیتی بیٹھے؟ نہیں، نہیں، تسی پیو۔ تے اے کم گیا نا ہو، تے اے چنگا۔ جی، جی ہاں۔ تہاڈی سوہنی ہو جاسی تے ساڈی سوہنی ہو جاسی۔ چنگے نوں بندہ چنگا ہی آہندا ہے۔ ہاں جی، ہاں۔ نکا جیہا کم ہے، میں تہاڈے نال جیہڑی گل میں تینوں دسنی ہے۔ تسی کرو جی گل، شرماندے کیوں بیٹھے ہو جی؟ کرو، کھول کے گل کرو جی۔ میں نا بھئی میرا اک اصول ہے۔ ہاں جی، ہاں جی۔ نکی جیہی گل آئی تہاڈے نال، او میں کروں گا۔ او جناب، تساں کرو، میں تاں تہانوں آہدا بیٹھا بھئی تسی ڈرو نہیں، جھجکو نہیں، گل کرو جیہڑی ہے مقصد دی کرو، میں سنن کن تیار ہاں۔ بھتری تاں ایندی جانی ہے۔ اے موت آوی، میں تینوں ہزار واری دسی بیٹھا بھئی میں ایندی بھتری ہے۔ اچھا۔ عرض اے، چھوہر میرا۔ اچھا۔ پتر یعنی کہ میرا۔ لاڈ پیار دا پالیا ہویا۔ خوبصورت اتنا کہ پانی پیوے نا تاں او ہی دسیندا۔ جناب، پتر تہاڈا، خوبیاں بیان کرن دی لوڑ کائی نہیں، اگلی مقصد والی گل کرو۔ اکھیں اوہدیاں ایڈیاں سوہنیاں چیرویاں۔ اچھا جی۔ ہو ہو، تے ہن مسئلہ اے ہے بھائی، رشتہ میرا کدوں نہیں ہویا اس پتر واسطے۔ واہ، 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 واہ۔ ایڈا سوہنا ہے، اوہنوں رشتہ ہی کائے نہیں دتا؟ رشتہ اوہنوں اوہدیاں حرکتاں توں نہیں ڈیندا پیا۔ کے مطلب جناب تہاڈا؟ میں کوئی سمجھیا نہیں۔ او اپنی حرکتاں توں تے بدتمیزی توں تھوڑیاں بنیاں چپلاں وٹ پاندا ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ عرض تاں صرف ایہہ ہے۔ ابا جی، السلام علیکم۔ میں کہا جناب، ہیں؟ واہ، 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 قدو صاحب، السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے؟ خیر ہے۔ او میں کیا ہے؟ اوئے، اوئے، اوئے۔ ایہہ گل کر مار کے، ایتھے کیوں آئی؟ نہیں، میں سلام کرن جاندا پیا۔ سلام، ایتھے۔ سلام ہے، دے لے، با، ہو کے۔ السلام علیکم۔ میں صدقے جاواں۔ ابا، مینوں کے واسطے سدیا گیا؟ تینوں تاں میں سدیا نہیں، توں آپے چاؤ دے وچ آ پیا، مینوں دا بٹھا۔ ستے پئے نوں مڑ خواب آیا ہک واری کہ مینوں ابا میرا یاد کر رہیا، میں تاں ہوکا لے کے بھج آیا۔ مینوں جلدی دسو، میں کی کراں؟ توں گھر نہیں ونجدا، ماں کول ونجدا۔ ہاں، ٹھیک ہے۔ تے بابا، فیر گل کراں؟ جی۔ میرا کوئی شادی دا ترلا مار چا۔ ہن تاں مینوں بال وی خواب وچ آ آ کے تنگ کردے نیں، آہدے نیں، ابا، جلدی شادی کر، اسی اوتھے بور ہوندے پئے آں۔ او تینوں پھاسی تاں لیندا پیا۔ او مینوں پھاسی لاؤ، شادی نہیں کروں میری؟ تینوں سمجھ نہیں پئی، میں پھاسی لگا ہاں۔ اچھا، اچھا، اچھا۔ اج تائیں روندا دھوندا ودا۔ اچھا، اچھا، اچھا۔ ٹھیک ہے، مینوں وی جلدی جلدی نال پھاسی لا۔ پھاسی والا جیہڑا رسا ہے نا، بڑا خوبصورت ہے۔ میں نہیں چاہندا کہ کسے ہور شے نال مینوں پھانسی لگے، کسے کھبڑ شبڑ دے نال ہے۔ توں ہک واری گھر دفع ہو، دفع ہو، میں گل کرنا پئی۔ ابا، فیر میں تاکید کرنی چاہنا۔ او زندگی چ کوئی پہلی لڑکی ہے جیہڑی میرے لے ویکھ کے ہسی ہے۔ اوئے! میں پیا نا دفع ہو جا۔ شادی میری ایتھے کر لینا۔ میں حقہ مارے گا تیرے سر۔ دور، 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 دور۔ او لعنت، دفع ہو گئی گھر۔ محسوس نہیں کرنا۔ ایہہ کیا شے اے؟ ایہہ میرا پوترا ای، گل سن۔ ایہہ پوتر؟ ایہہ میرا پوتر ای، میری گل سمجھ۔ میں تینوں پیا آہنا، میرے تساں رشتہ دار بندے پئے ہو۔ ہیں؟ ایہہ بچی مینوں ایہہ پسند۔ اچھا۔ چھوہر میرا کملا بھولا جیہا۔ سن، اکلوتا وارث ایہو اے۔ میرے مرن توں بعد میری پگ دا وارث ایہو اے۔ ایہو اے؟ ایہو۔ بابا، زمیناں وی تیریاں ہن۔ ہن۔ رقبے ماشاءاللہ تیرے ہن۔ الحمدللہ۔ پتر وی تیرا ہکو دا ہکو اکلوتا ہے۔ ایہہ گل ہے نا؟ جی ہاں، جی ہاں۔ لیکن میں اپنی بھتری مڑ وی نہیں دیندا۔ او کیوں؟ زمیندار توں ہیں، پر چھوہر تیرے دا منہ پینیاں ورگا لگدا ہے۔ اوئے، میری سن، توں ایہدی ماں ویکھیں نا، تیرے آنے اڑی ونجن، آنے۔ کیونکہ میں کے کراں کہ میں ایتھے گیا۔ گل تیری بالکل ٹھیک ہے۔ اگر غور نال ویکھیا جاوے نا، تے شکل تیری وی پنن والے آر لگدی ہے۔ اوئے، خبردار، گل کیویں کیتی ہے؟ مینوں توں پنن والا بنا لیا۔ میں ساری زندگی ہتھ نہیں پھیلایا، کسے کول کا شے منگی نہیں۔ ایہہ ہر شے، ایہہ ساریاں زمیناں میرے دادے بابے منگ کے بنائیاں۔ آہا ہا ہا، واہ جی واہ، واہ جی واہ، کیا بات ہے، گل تاں اوتھے ہی آ گئی نا جناب۔ گل سنو جناب میری، اعتراض تاں مینوں کوئی نہیں۔ حقہ تورا دیوے اج صرف اپنے واسطے کہ مہمان نوں وی دیویندا ہوندا ہے؟ چھکو چھکو، حقے دی گھڑی ہے۔ تہاڈا ساڈا تعلق ہے بہت پرانا، دادے پڑدادیاں توں۔ ٹھیک ہے نا جی؟ تے میں گل ایہہ کرنا چاہنا کہ گل جیہڑی ہووے، او بندہ پہلے کیتی ہوئی چنگی ہوندی ہے، سدھی تے صاف۔ یار جہیز میں تاں ادھروں نہیں منگدا، توں غریب بندہ۔ او جہیز دی گل نہیں۔ شادی دا خرچہ سارا میں دیساں۔ اوہو، میں آہنا او گل ہی نہیں۔ چڑھو ہی تہاڈے کول اپنا حصہ جیہڑے دے گا پکا کے۔ آہنا میرا، او گل ہی نہیں۔ ہور کی گل ہے؟ دراصل گل ایہہ ہے جی، ایہہ ساڈی بچی نوں ٹی بی the بیماری ہے۔ اوئے حال اوئے، تے جے ایہہ ساڈے گھر آ گئی تے سارے خاندان نوں ٹی بی ہو ویسی۔ اس توں بچنا چاہیے۔ نہیں، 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 نہیں۔ میں ایہہ رشتہ منظور نہیں۔ تینوں ٹی بی ہے۔ میرے سارے گھر نوں توں ٹی بی کروں ہے۔ او ابا جی، او میں تیرے پیر پھڑدا پیاں۔ ایڈی اوڈی وی ہے، قبول کر لا۔ بکواس نہ کر۔ ایہہ میرا گھر ہے، ایہہ ہسپتال نہیں۔ اوئے ہاں۔ توں تیری ماں نوں یرقان ہے، اینوں ٹی بی۔ ہاں۔ میں گھر دے وچ مریض دو نہیں رکھ سکدا۔ چلو چنگا ہے، اگلے کمرے یرقان پیا رہسی، اگلے کمرے وچ ٹی بی پیا رہسی۔ انسان دا بچہ بن ونج۔ او بھائی، میری گل تاں سن۔ میں بچی نہیں لینی۔ او جناب، میری گل تاں سن۔ اوئے ابا، مینوں کسے ہور رشتہ وی کوئی نہیں دینا ہے۔ کوئی نہ دے۔ کوئی نہیں دے، میں ایویں لگا وتا ہاں۔ آپ مکا ماردا او میری گل تاں سنو، میری گل تاں ہے کہ سن لو۔ کی تیری سننی ہے میں؟ او گل سن ہیلمٹ میری۔ توں مینوں گھر سد کے میری کیتی ہے بے عزتی۔ ایہہ میری دھی ہے، توں اینوں ہے انکاریا۔ میں ایتھے رہندا ہی نہیں تے نہ میں بہندا ایتھے۔ تے تینوں بہائیندا کون ہے؟ او جا۔ او ابا۔ وڈا آیا رشتہ منگن والا۔ ایہہ رشتے دے قابل ہی نہیں ہے۔ آ چلیے۔ او ابا، کوئی غیرت کر جا، رشتہ بوہے توں جاندا پیا ای۔ اوئے! میں کوئی ایسا رشتہ میں لینا ہی نہیں۔